ساری زندگی لا جاری سنوا ایک دادا ہے آپ خدا دے دنیا من گئی ہے دے دنیا من گئی ہے وہاں بچے رجوایا جوان اور چھوٹا گیا رب دا قرآن دے دنیا من گئی ہے شرک بھی جگدا اٹھیا طوفان آپ کو سبحان اللہ شرک بھی جگدا اٹھیا طوفان اور رب دا قرآن لے کے آیا امام سید خانے اور رب دا قرآن لے کے آیا امام سید خانے وہ دیا ہر مسئلہ سمجھا ہر مسئلہ سمجھا وہ بھی جنت جو سونا تھا دے دنیا من گئی ہے دے دنیا من گئی ہے وہاں بچے جو آیا جمال سونا بھائی حسین بھی آمان دے دنیا من گئی ہے دے دنیا من گئی ہے مختصر دیا کلام علم صاحب کی نظر سبحان اللہ شیعہ پیارا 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 علامہ کی زر حیات میں بلو پیارا پیارا علامہ کی زر حیات میں بلو سن کے حدیث تے قرآن میں بلو پیارا پیارا علامہ کی در حیات میں کلو سن کی حدیث تے قرآن میں کلو پیارا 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 رب دا قرآن پڑھدا سارے آپ سوال پیارا پیارا رب دا قرآن پڑھدا اشادیاں دا سن کے ایمان ٹھہردا پیارا پیارا رب دا قرآن پڑھدا اشادیاں دا سن کے ایمان ٹھہردا باطل دے حق دی پہچان میں گلو پیارا پیارا علامہ کی در حیات میں گلو سن کی حدیث تے قرآن میں گلو مناج کی جان کے اتنی اونچی شان تو سن سن کولے انہیں سن کے بیان نو سن سن کولے انہیں سن کے بیان نو آزادیاں تے آیا یہ طوفان میں گلو اے آزادیاں تے آیا یہ طوفان میں گلو سن کے حدیث تے قرآن میں گلو سیرا کامیابی والا سیرا کا بڑا شاندار مصرع ہے آپ کو سبحان اللہ سیرا کامیابی والا چھکدا امان سیرا کامیابی والا چھکدا امان بجتی حیرانوں دے سن کے قرآن نو او بجتی حیرانوں دے سن کے قرآن نو ہر جاتے کردا اعلان ویکھ لو ہر جاتے کردا اعلان ویکھ لو سن کے حدیث تے قرآن ویکھ
ललकारे हक सानू दसे सरेआम वेख लो हक सानू दसे सरेआम वेख लो सुन के हदीस ते कुरान वेख लो आखिर मिसरा सारे हाथ चलो खुला दवा सुभान अल्लाह कान में नसदा तीर ते कमान दो कान में नसदा तीर ते कमान दो मुशरिक में नसे गुलाम अफान दो मुशरिक में नसे गुलाम अफान दो सुन के तौहीद बयान वेख लो सुन के तौहीद बयान वेख लो सुन के हदीस ते कुरान वेख लो प्यारा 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 लामा किधर हजात वेख लो सुन के हदीस ते कुरान वेख लो الحمدللہ یہ ساڈا سالانہ پروگرام ہے جہاں تقریباً 14-15 سال تو ربیع الاول ہونا کدے 12 تو پہلے کدے 12 تو بعد اس دفعہ حضرت کے حکم دے نال 13 رکھی گئی ہے آج 13 ہونا اور تو 14ویں شروع اور پہلے الحمدللہ کئی دفعہ توحید تو ہے ہی ہے توحید نے موضوع تھے سیرت النبی صلی اللہ علیہ وسلم نے موضوع تھے پروگرام جلسے بیان ہونے ہوئیں اور انشاءاللہ آئندہ بھی ہونے راسن اج دا یہ پروگرام خاص طور پہ حالات میں تقاضے سامنے رکھ کے رکھا گیا ہے عظمت صحابہ کہ ایسا پتہ لگے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین کے مقام کتنا شان کتنا رتبہ اور انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم ہوتے کہ کچھ اپنا قربان کیتا الحمدللہ اپنے انداز وچ حضرت مولانا آصف عثمانی بیان فرمایا شان صحابہ کیڑے پیارے انداز نال اور ہوں انشاءاللہ ساڑھے آخری مہمان جنہاں تسی الحمدللہ 20 سال تو جاننے ہو اور ہر مزید تعارف حضرت اکرم توحیدی صاحب نے کرا دیتا اللہ کریم نے انہاں علمی دولت نال نوازا اور علم نال اللہ پاک دل بھی دیتا بعضیاں علم ملنا تے دل نہیں ملنا گھر بیٹھے کمرے رہنا الحمدللہ انہاں اللہ پاک نے قرآن و حدیث نے علم بھی دیتا اور نال جرت والا دل بھی دیتا جیڑے باطل نے جھوٹ نے گھر وچ پہنچ کے اساں جھوٹا کر کے حق نی دعوت لے کے آوے اللہ کریم انہاں دی عمر دراز فرمائے اس طرح پہلے توحیدی صاحب دعا کرے سارے دلوں دعا کرو اللہ ہر فتنے اور ہر شر تو بچا کے آخری سانس تک اللہ کریم اسی طرح اپنے قرآن اور اپنے پیارے پیغمبر نے فرمان کی تبلیغ کرنے کی توفیق عطا فرمان اور اپنے فضل و رحمت نال حفاظت فرمان میں آخر انہاں دی شکریہ ادا کرنا اور تسی تمام بھائی دوست احباب اس تھوڑی سردی وچ دور دور تو تشریف گھن آئے ہو اللہ کریم تساڈا آنا بھی قبول فرمان اس دور وچ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کے خلاف
لوگ گستاخیاں کر رہے ہیں، بکواس کر رہے ہیں۔ اس دور میں اساں چاہیے کہ اسی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے ناواں تے اپنے بچے نے نہ رکھا، اپنے روڑا نے، اپنے چوکا نے نہ رکھا اور اپنی مسیطہ نے نہ رکھا۔ الحمدللہ ساڈی مسجد نے کدے 45-50 سال تو پہلے تے نہ ہوئے مسجد سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، امیر معاویہ انجار چاہیے کہ اسی صحابہ کی عظمت مختلف انداز نال لوگوں نے سامنے کرا۔ پہلے محلہ حضرات بیٹھے سن، میں انہوں کی بھی گزارش کرے سن کہ اہل محلہ جتنے بھی ہیں اپنے جتنے کاغذات ہیں انہوں نے اپنے محلے کی نمائندگی کرنے ہیں، لکھا کیتا کریں محلہ مسجد سیدنا امیر معاویہ۔ اپنے بچے کی پیدائش نے سلسلے، اپنے شناختی کارڈ نے سلسلے، اپنے بجلی نے بل لگانے نے سلسلے، تاجے مسجد نے نالے نال آمن جے نا کہنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جڑے خان المؤمنین بہرحال میں زیادی و گفتگو نہ کرنا، حضرت تشریف فرماون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عظمت مقام شان بیان فرمائسن۔ اللہ کریم اساں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے دلو محبت کرنے کی اور انہوں نے جانا نچھاور کرنے کی بھی توفیق عطا فرمائے۔ ان حالات آئندہ آئے رہتا ہے انہوں نے عظمت اور انہوں نے شان اتر کی کرنی پوسی، جان بھی قربان کرنی پوسی۔ اللہ کریم اساں پورا اتباع کرنے کی بھی توفیق عطا فرمائے اور جدو ضرورت پڑے اللہ انہوں نے خاطر جان قربان کرنے کی بھی توفیق عطا فرمائے۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اولئك هم الراشدون فضلا من اللہ ونعما واللہ علیم حکیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی قابل قدر بزرگوں اور بھائیوں، اصحاب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے متعلق جتنے گمراہ کن نظریات انہاں وچ 4 قسم دیاں فکری غلطیاں اور فکری گمراہیاں بنیاد بندی ہیں۔ پہلی فکری گمراہی اور بنیاد، لوگ یہ سمجھتے ہیں کہ اصحاب پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ تاریخی شخصیات ہیں،
اور ہر گمراہ کن نظریے دی اے بنیاد ہے فکری گمراہی دی پہلی بنیاد کے اصحاب پیغمبر تاریخی شخصیات اس واسطے لوگ اصحاب رسول صلی اللہ علیہ وسلم نو تاریخ دیاں کتاباں وچ ویکھدے ہیں، حالانکہ اصحاب پیغمبر تاریخی شخصیات قطعاً نہیں، اصحاب رسول قرآنی شخصیات ہیں۔ تاریخ کیڑی چیز دا نا ہے؟ تاریخ ایک کباڑ خانہ ہے، اور کباڑ خانہ میں اچھے پرزے بھی مل سکتے ہیں تے ناکارا پرزے بھی ملتے ہیں، بیکار مال بھی ہوندا تے کم دا مال بھی ہوندا، لیکن اس دی پہچان واسطے بھی ماہر عالم دی ماہر آدمی دی ضرورت ہے جڑا انہاں پرزاں دی پہچان رکھدا ہوے۔ اس واسطے تاریخ دا پورا مواد محدثین دے نزدیک بھی، فقہا دے نزدیک بھی، اور تمام اہل اسلام دے نزدیک وہ ایک کباڑ خانہ ہے۔ اس دے مال دی پہچان واسطے ماہر محقق اور مدقق دی ضرورت ہے، جبکہ اصحاب پیغمبر ایک قرآنی شخصیات ہیں، اور انہاں دا مقام، انہاں دی شان کتاب اللہ نے بیان کیتی۔ انداز میں ساتھ سے بدل دیتے ہیں، میرا گلہ بالکل بند ہے، زخم بھی ہنتے، چل گرم ہو گیا تو چالی ویسی تے مسئلہ رامن کوئی نہیں لگا، بے فکر رہو، جدہ تک اے مسئلہ بیان نہ ہوئے نا جو مردے نہیں سن دے تقریر پوری ہوندی نہیں ہے۔ توجہ ہے نا، کیونکہ شرک دا مڈ اتھو شروع ہوندے، سنا لیا کہ چور دروازہ اے یہ سنا مندہ کیتا کہ بات اشاعتی تا نہ ہو سا کہ مسئلہ توحید بیان ہی نہ ہوئے تقریرے چوتھے میں آمنے، لیکن ہے تھوڑی جی تمہید سن لو۔ قرآنی شخصیات، قرآن مقدس نے اصحاب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پنجی اوصاف ذکر کیتے، پنجی اوصاف، انہاں نوں پنجی خصائص بھی آکھ سکتے ہو، پنجی خصوصیات بھی آکھ سکتے ہو۔ انہاں میں چند موٹیا جہاں میں ذکر کردہ کہ اس کائنات میں کوئی ایسا امتی نہیں، انبیاء دے بعد کوئی یو جی جماعت نہیں جس دا ایمان دی اللہ نے گارنٹی دیتی ہو بے، کوئی یو جی جماعت نہیں، کوئی یو جی گروہ نہیں، حتیٰ کہ زین العابدین ہو بے، امام باقر، جعفر، موسیٰ، کاظم، بڑے بڑے آئمہ، امام ابو حنیفہ، شافعی، مالک، احمد، امام بخاری، مسلم، ابو داؤد، ترمذی، ابن ماجہ، نسائی، تہابی، سب تے اللہ دیا رحمتوں میں بڑے بڑے علماء، بڑے بڑے محدثین
جنید بغدادی، علی حجویری، شیخ عبد القادر جیلانی، سلطان باہو، سب تے اللہ دیا رحمتاں من انہاں دے ایمان دے بارے اسی حسن زن رکھ دیا، انہاں دے تقوی تے پرہیزگاری دے بارے ساڈا حسن زن موجود ہے، لیکن اللہ دی طرفوں گارنٹی کوئی بھی موجود نہیں۔ گل اوکھی تو نہیں، اللہ دی طرفوں کوئی گارنٹی اس آسمان دے تلے اور اس زمین دے اتے صرف ایک جماعت محمد مصطفیٰ دی، اصحاب پیغمبر، جنہ دے ایمان دی اللہ نے گارنٹیاں دیتی ہے، جنہ دے ایمان دیا گارنٹیاں دیتی ہے، جنہ دا ایمان منسوس اور منسوس من الکتاب، اللہ دی کتاب اچ منسوس، اور گارنٹی شروع کیتا اولئک ہم المؤمنون حقا، اے شان فقط اصحاب پیغمبر دی، اولئک ہم المؤمنون حقا۔ علماء جان دیں اے حقا کے بے اولئک ہم المؤمنون، اے ہیں پکے مومن، اگے فرمایا حقا، اے ہے تاکید، تے تاکید اتھے آندی ہے جتھے کوئی منکر موجود ہو بے، کوئی شک کرنے والا موجود ہو بے، اس وقت کوئی منکر نہیں، جڑا صحابہ رسول دے ایمان دا ابو جہل بھی منکر نہیں، عتبہ تے شیبہ بھی منکر نہیں، انہاں نو تو دشمنی یہ آئے جو ایمان گھن کیوں آئے بول، انہاں نو تو یہی دشمنی آئی، لیکن اے منکر آمن والا آئی، اس بات سے اللہ نے مومن اتھے بھی من گیا، اولئک ہم المؤمنون، اگے جڑا حق کا ذکر کیتا ہے، اس حق کا اے صحابہ دے منکر دے سیرے چ سٹ ماری ہے، اولئک ہم المؤمنون حقا، کہ اہن پکے مومن، یعنی جڑا انہ دے ایمان نے شک کرے او کافر بھی بنسی پکا، انہ دے مومن نے شک نہیں اور انہ دے منکر دے کافر ہونے شک نہیں، حقا۔ پھر اتنے نہیں چھڑیا، قرآن پڑھو، یہ عجیب گل ہے، قرآن شروع کیتا جدو آیت حقا پکے مومن، پھر انہوں نے عنوان اور درجے مقرر کیتے، فرمایا ہجرت تو پہلے مومن ہجرت کیتی ایمان واسطے، ہجرت تو بعد امتحان بدر آیا، احد آیا، حنین آیا، عذاب آیا، فتح مکہ آیا، صلح حدیبیہ آیا، ایک ایک سٹیپ تے اگر پورا قرآن مطالعہ کرو، قرآن مقدس نے اس لفظ نو ضرور ذکر کیتا، بدر دے مجاہدین دا تذکرہ کیتا، فرمایا المومنین، احد دا تذکرہ کیتا، فرمایا المومنین، عذاب دا تذکرہ کیتا، المومنین حدیبیہ دا تذکرہ کیتا، المومنین فتح مکہ دا تذکرہ کیتا، المومنین اور حنین دا تذکرہ کیتا، المومنین پیغمبر دی حیات دا تذکرہ کیتا، المومنین پیغمبر دی وفات دا تذکرہ کیتا، المومنین قیامت دا تذکرہ کیتا، میدان حشر دا تذکرہ کیتا، تے فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ، اتھے بھی ذکر کیتا ہے پکے مومن، ہر سٹیپ تے ذکر کیتا کہ اے پکے مومن، ایک ایک سٹیپ تے ذکر کیتا، اگر ساریاں ایتا پڑھا تے بڑا وقت لگ سی، صرف عنوان دے بڑا مقصد ہے،
ایک ایک سٹیپ تے ذکر کیتا اے پکے مومن اور وجہ اے ہائی اللہ نو پتا ہے کہ انہاں دے دشمن وار کد کرنا ہے اور دھوکہ لوگاں نو کہہ دے بنا اس واسطے صحابہ دا اس ایمان دا بھی تذکرہ کیتا یوم لا یخزی اللہ النبی فرمایا او دن جس دن اللہ نے اپنے نبی دی کانڈ نہیں لگن دے بنی وہ کیڑا دن ہے یوم لا یخزی اللہ النبی نال ذکر کیتا والذین آمنوا معہو صرف آمنو نہیں معہو معیت والے مومن صحبت والے مومن جس طرح پیغمبر دے قریب رسوائی نہیں آ سکتی اسی طرح پیغمبر دے صحابہ دے قریب بھی رسوائی نہیں آ سکتی ایک اے گارنٹی دیتی اے صحابہ دی او خصوصیت ہے جڑا کسے امت نو نصیب نہیں ہوئی نہ اس امت دے افراد نو نصیب ہوئی ہے اے صرف اس امت دے اوائل اور پیغمبر دے صحابہ نو نصیب ہوئی ہے نمبر 2 تسی بھی عمل کر رہے ہو اسی بھی عمل کر رہے ہیں بڑے بڑے عملہ والے گزرے کسے دے عمل دے قبولیت دی گارنٹی نہیں ہے کوشش ہے لیکن گارنٹی حسن ظن ہے امید بھی ہے حسن ظن بھی ہے لیکن اللہ دی طرفوں گارنٹی نہیں ہے پورا قرآن پڑھو صرف جماعت صحابہ دی ہوئے کہ جنہ دی قرآن نے عمل دے قبولیت دیا گارنٹیاں دیتی ہیں انہاں دا عمل کر کے رہن یبتغون فضلا من اللہ ورضوانا یا اللہ کی ہوئے پھر کہ لقد رضی اللہ یبتغون فضلا من اللہ ورضوانا لقد رضی اللہ اللہ سو چاہیے او میں نو راضی کرنا چاہندن اپنے اعمال نال تے میں اپنے اللہ ہومن دی قسم میں انہاں تے راضی ہاں عمل قبول ہویا یا نہیں ہویا ایک خصوصیت فقط جماعت محمد مصطفیٰ دیئے اور کسے نو اے شان نہیں ملی نمبر 3 عمل تسی بھی کر رہے ہو عمل اسی بھی کر رہے ہیں عمل علماء بھی کیتے فقہاء متقین بڑے بڑے اللہ علیہ عمل کر کے گئے لیکن ظاہر دیتے گواہ سی ہاں دل دی گل اندر اور باطن دی شہادت کسے دے بارے بھی نہ دے سکتے تسی دے سکتے ہو کئی ہو جائے اندر 80 سال تک مولوی بن کے رہے ہیں بعد ایک پتہ لگے انہوں دا خطرہ بھی کوئی نہیں ہندوستان چوائن جاسوس کئی ہو جائے پیران دا تو اکثر خطرہ کوئی نہیں ہوتا اکثر فارغ ہے کیونکہ وہی جوگی ہندوستانی جوگی کیوں پریشان ہو گئے تھوڑے بچی پیران لی بیماری ہے بڑے دیہاڑے ہو گئے ہیں آج میرے ہتھے چڑھے ہو لیٹیا ہے جتنیاں بوٹے آج نکلے ہوئے نا سارے مار کے اٹھ سا انشاءاللہ خالص فصل باقی ہو سی توجہ ہے نا تسی کچھ بول سو تو میرا گلہ بھی چل سی کسے دے اندر دی گارنٹی صحابہ دی جماعت ہو بے جنہ دے ظاہر نو اللہ تھوڑا بیان کیتے جنہ دے ظاہر دیا گارنٹیاں اللہ تھوڑیاں دیتی ہیں تے اندر تے باطن دیا گارنٹیاں زیادہ دیتی ہیں یہ صرف عنوان دے رہی ہے قرآن دا مطالعہ کرو اور بے شمار ایتا مل سے بہت دیتیاں وجہ صحابہ دا ظاہر اتنا پاکیزہ آئی
اتنا واضح اتنا بے غبار ہے کہ اج تک کسے صحابہ دے ظاہر تے اعتراض کرن دی جرات ہی نہیں کیتی. انہاں دے ظاہر تے کسے اعتراض کرن دی اتنا صاف ہے آج تے کسے جرات نہیں کیتی. تاریخ اٹھا لو، اس وقت دی تاریخ یا بعد دی تاریخ، دشمن حملہ کیتا تے انہاں دی نیت تے کیتا، دشمن حملہ کیتا انہاں دے باطن تے کیتا، دشمن حملہ کیتا انہاں دے اندر تے کیتا. ظاہر کی اتنا پا کے عروہ ابن مسعود حالے تک مسلمان نہیں ہویا، حدیبیہ دے مقام تے گیا، اصحاب پیغمبر دا طریقہ ویکھا اور اصحاب پیغمبر دی مجلس ویکھی، واپس آیا مکہ مکرمہ آیا اور اتنے آ کے اس تقریر کی تھی اور فرمان لگا ایوہ الناس یا معاشر قریش، او قریشیو میں روم بھی گیا فارس بھی گیا، بڑے بڑے بادشاہ منو بیکھیا، انہاں دے بزرانو بیکھیا، لیکن واللہ ما رأیتو مثل اصحاب محمد. بڑے بڑے بیکھے لیکن محمد کے صحابہ جیا کسے نو نہیں بیکھا. یہ دشمن گواہی دے رہی ہے، مسلمان نہیں. اور صحابہ دا ظاہر بیک کے متاثر انجویا کہ مار آئی تو مثل اصحاب محمد، میں محمد دے صحابہ جیا آج تک بندہ نہیں بیکھا. بادشاہ روم جاسوس بھیجا، بڑا عرصہ ریا جاسوس کہ عرب دے بوریا نشین ایک کون لوگن کہ جتے رخ کرن ہواما بھی نہ راہ دے دین، جتے رخ کرن جنگل دے درندے بھی نہ دے احترام کر دین. اے ہیں کون؟ بلکہ رومیہ بھی تواریخ اٹھا کے بیکھو، صحابہ دے بارے مشہور ہوگی آئی کہ انسان نہیں جن. رومی کیا دیا نا انسان انج نہیں کر سکتا جڑا ایک کباب پہ کر دے. جن انہیں تو مشہور ہے ایک دو ڈرامہ نہ سیاکھ دیا، وہ بندہ ریا اس راتی بیکھے تے دن بیکھے، واپس جان لگا تے دو جملے آکھے بادشاہ نو، پوری اپنی سی آئی ڈی دس رہی ہے. اگدے یار میں انہوں نے بیکھے تو ہم بن نہار فرسانا و باللیل روحبانا، بن نہار فرسانا و باللیل روحبانا. میں انہوں نے بیکھیا انہوں دی زندگی دا خلاصہ ہے بے جے دن ہو بے تے گھوڑا دیا کنڈا تے ہوندن، گھوڑا دیا پیٹھا تے ہوندن، تے رات ہو بے تے تنہائیاں بچ رب دے سامنے روندن. انہوں دی رات رومن بچ گزر دیئے روبانا، اور دن توحید دے دشمنہ نال لڑن بچ گزر دے. انہوں دا وہ دن رات ہے، یہ دشمن دی شہادت ہے اپنا دی نہیں. میں آکے ظاہر اتنا مقدس آئی کہ کسے دشمن نو بھی شک اعتراض نہیں. اعتراض کیتا ہے تے اندر تے کیتا ہے تے میرے رب نے بھی صفائیاں دیتیاں تو اندر دیا دیتیاں، اتنا ظاہر دیا نہیں دیتیاں. فرمایا کاتبا فی قلوبہم الایمان، کاتبا فی قلوبہم انہاں دے دل وچ ایمان کاتبا، پیغمبر تو بھی نہیں لکھایا، پیغمبر تو بھی نہیں لکھایا. پیغمبر دی لکھت بھی ہوئے وہ بھی مٹ سکتی، وہ بھی پرانی ہو سکتی، کیونکہ پیغمبر بھی مخلوق ہے، مخلوق دی لکھت بھی مخلوق ہے، وہ پرانی بھی ہو سکتی، وہ مٹ بھی سکتی. اس واسطے فرمایا انہاں دے دلاں تے لکھا گیا الایمان، ایمان بھی نہیں، لام ذکر کیتا کامل ایمان تے لکھایا کس
کاتبا فرمایا اپنی قدرت دی قلم نال لکھے اپنی قدرت دی اے دلاں لی گل اندر دیئے یا باہر دیئے کاتبا فی قلوبہم انہاں دے دلاں وچ لکھے ہے اللہ اس وچ کے راز ہے اللہ دے پیغمبر تو لکھا میں معلم تو وہ آئی استاد تے محمد مصطفیٰ ہے انہاں کو کیوں نہیں لکھایا اچھا کہ فرشتے تو لکھا میں آچا کرامن کاتبین نہیں بیٹھے ہیں جنہاں کو رجسٹر موجود ہے تو انہوں پتہ ہے نا کوئی نہیں پتہ یہ موٹا تے فرشتے کو نہیں لکھ دے انہاں تجھے لکھا میں نہیں فرمایا اس واسطے مخلوق دیاں لکھتا مٹ سک دیاں تے لا تبدیل لکلمات اللہ جتے رب لکھے او مٹدا نہیں یہ رب لکھے تے او مٹدا انہاں دے سینے وچ ایمان کس لکھے ہے کس لکھے ہے کس لکھے ہے اندر دی گل ذکر کیتی تے فرمایا ایمان لکھیا کائنات زور لگا بے انہاں دے دلاں وچوں ایمان نکل نہیں سکدا مٹ نہیں سکدا کاتبا اور اسے نو فرمایا حبب الیکم الایمان وزینہ پڑھو سارے حافظ ہو لیٹی والے زینہ فی قلوبکم حبب الیکم الایمان ایمان بھر دیتا ایمان پورے دا پورا محبوب بنایا یعنی ایمان انہاں دے دلاں دا عاشق ہو گیا تو وہ نہیں سمجھا حبب الیکم الایمان ایمان انہاں تے عاشق ہو گیا ایمان انہاں تے عاشق ہویا حبب الیکم الایمان وزینہ زینہ مزین کیتا ایمان نو سونا کیتا ایمان نو ٹھہا دیتا ایمان نو کس وچ فی قلوبکم تھوڑے دلاں دے وچ سبحان اللہ ایمان سونا ہے کہ نہیں اچھے بولو ایمان نور ہے نورہم یسعی بین ایدیہم ایمان دا نور ہے نا نورہم یسعی بین ایدیہم ایمان نور ہے آکھنا ہے چاہی دائی کہ صحابہ دے دلاں وچ ایمان آیا ہے نا دل سونے ہو گئے توجہ ہے نا صحابہ دے دلاں وچ ایمان آیا تے دل سونے ہو اللہ انج نہیں آکھا انج نہیں آکھا فرمایا ایمان صحابہ دے دلاں وچ آیا ایمان سونا ہو گیا زینہ ایمان نو مزین کیتا صحابہ دے دل اتنے پاکن ایمان ڈھک گئی انہاں دے دلاں وچ سونا لگئی اتنے آ کے تسی بھی آدھے ہو پاوے ہر کوئی تے چھکاوے کوئی فرمایا ایمان آیا ایمان خود سونا آئی پر دل اتنے سونے کیتے امتحان اللہ قلوبہم للتقوی امتحانہ دا معنی ہوتا ہے مانجنا سمجھ دے ہو اللہ انہاں دے دلہ نو مانجے تے امتحان اللہ مانجا بھی اللہ آپ ہی ایک ہوں دے دھومنا تے ایک ہوں دے مانجڑا فرق ہے جس برتن وچ دودھ پامنا ہوئے تے ساڑیاں ماما بہنا اس برتن نو مانج دیا توجہ ہے نا اس نو کیا کر دیا مانج دیا آج چلو تقریری انداز نہیں تھے پھولے پھولے گل سن لو اس نو مانج دیا کیوں کہ اس وچ پومنا ہوں دے دودھ تھوڑی جہی بو رہ جاوے لسی دی کھٹین دی
کسی اور چیز دی تے دودھ پھٹے بہندا اس واسطے وہ صرف دھوندیاں نہیں اس نو آج کل تارے تے پرانے زمانے کچڑ ہوندی ہے اس کچھ نال مانج مانج کے پھر اس نو سک دیا کہ کسے چیز دی بو نہ ہو بے اللہ فرمائے امتحان اللہ میں اپنی قدرت نال انہاں دے دل نو مانجیا اللہ تو کیوں مانجیا فرمایا کرا الیکم الکفر والفسوق والعصیان اے ترائے چیزاں دی بدبو کفر فسوق عصیان اے ترائے چیزاں دے معاملے وچ انہاں دے دل نو انج مانجیا کہ انہاں دلاں وچ نہ کفر دی بو آ سکدی ہے نہ فسق دی بو آ سکدی ہے نہ عصیان دی بو آ سکدی ہے فسق دی بو نو دور کیتا عصیان دی بو نو دور کیتا کفر دی بو نو دور کیتا باقی معاملہ وچ محفوظ ہیں لیکن انہاں ترائے معاملہ چنہ دے دل معصوم ہیں گل ذرا سمجھ کے سنو باقی معاملہ محفوظ ہیں تینا ترائے معاملہ چنہ دے دل صاف کر دیتا مانج مانج کے صاف کیتا لہذا صحابی دے دل لچ کدے کفر دی بو بھی آ سکدی فسق دی بو بھی آ سکدی عصیان دی بو بھی آ سکدی نہیں یہ ہے امتحان اللہ قلوبہم للتقوی اندر دی گل ذکر کیتی انہاں دے دلاں وچ نہیں آ سکدی جے بھول گئے تے الگ مسئلہ ہے لیکن قصدن عصیان بھی نہیں فسق بھی نہیں اے بوہاں نہیں آ سکتی یا کہ اللہ پھر کیا کیتا فرمایا اے مانج کے نا حبب الیکم الایمان زینہ فی قلوبکم اس نو تمہارے دلاں میں ٹھہا دیتا چھکا دیتا سجا دیتا ایمان نو سونا کر دیتا ظاہر نو کم بیان کیتا تے اندر نو زیادہ بیان کیتا اور بیکھو فرمایا تراہم رکان سجدہ تراہم رویت دا تعلق ظاہر نہ لے تراہم تو بیکھو مخاطب تو بیک جتے تیریاں نظرہ جاندی ہیں تو بیک تراہم رکان سجدہ تو بیک سے رکوع بیک رکوع نظر آندے کہ نہیں تو بیک سے سجدہ سجدے بچ رکوع و سجدے بچ بیک سے ہون مسئلہ رہ گیا بچوں دا کہ انہاں دے رکوع کس واسطے انہاں دے سجدے کس واسطے اے مسئلہ رہ گیا فرمایا او میں دس دینا انہاں دے رکوع انہاں دے سجدے انہاں دے قیام انہاں دیا تسبیح او ہیں کیوں یبتغون فضلا من اللہ اتھے ان نظر نہیں جاندی یبتغون فضلا من اللہ اے جو کم بھی کر دین انہاں دا دل تلاش کر رہا ہوندہ ہے فضلا من اللہ اللہ دا فضل تلاش کر دین اے تیسرا عنوان چوتھا عنوان ہے بے کہ پہلے انبیاء بس دے اللہ نے جڑے اوصاف دے کلمات ذکر کیتے توجہ ہے پہلے انبیاء واسطے جڑے اوصاف ذکر کیتے کلمات اصحاب محمد دی شانت اللہ کلمات اوہی لے کے آئے شان دا فرق ضرور ہے کسے دھوکہ نہ لگے ساری کائنات ملے کسے نبی دی شانوں نہیں پہنچ سکتی لیکن کلمات اللہ اوہی لے کے آئے مثلا فرمایا آتینا ابراہیم رشدا آتینا ابراہیم رشدا اسا عطا کیتی ابراہیم نو رشدا کہ لفظ آیا رشدہ زمانہ ہدایت نہیں ہوں خیال کر خطیبہ لے ڈاٹ میرے سامنے نہ لا وہ خطیب تو ان بلائی رکھ دیں رشد زمانہ ہدایت
آتینا ابراہیم رشدا، ابراہیم نو پختگی عطا کیتی. کی عطا کیتی؟ بول سے دے میں چل سب. کی عطا کیتی؟ پختگی. پختگی رشد، رشد رشدہ کو لوں. امام قرطبی، آلوسی، لسان العرب سارے بزرگاں لکھا کہ رشدہ آتے نو اس چٹان تے پہاڑ دے اس حصے نو کہ تسی سارے زور لاؤ او اپنی جہاں تو ہلے نہیں، وہ اپنی جہاں تو ترٹے بھی نہیں تھے، ہلے بھی. آتینا ابراہیم رشدا، ابراہیم نو پختگی عطا کیتی، پکا کر دیتا. بادشاہ نال بھی ٹکر لے گیا. یا رشدا تے پیر نال بھی ٹکر لئی. کیڑے پیر نال؟ آذر نال. آذر بہت بڑا پیر گدی نشین ہے، اس نال بھی ٹکر لئی. اور پختگی ایو جائی آئی کہ آگے بھی چلا گیا، لیکن پیر تے ٹنگا کمیا نہیں. توجہ ہے؟ کوئی نہیں تھوڑی توجہ، توجہ کرو تو میں گل کرا. آتینا ابراہیم، ہدایت کمال نہیں، ہدایت تے پکا ہو مننا کمال ہے، پختگی کمال ہے. ورنہ تو آمنو ثم کفرو ثم آمنو ثم فاستحبوا العمى علی الہدی. ہدایت تے آمنا کمال نہیں، ہدایت تے پک جانا، پکا ہومنا اے کمال ہے. ابراہیم دی شان لبدا ہے رشدہ، ہوا رشد آئی کہ اعلان کیتا بدا بیننا و بینکم العذاب والبغضاء حتی تؤمنوا باللہ. سارے پریشان ہو. گل مشکل تو نہیں بن گئی؟ اچھے بولو. حیران تو سارے ہو گئے. کوئی سوکھا مضمون شروع کرا ایتھے تھوڑا جی میں تھوڑی ٹیونیں کر لما. بدا بیننا و بینکم العذاب. حضرت ابراہیم ڈنکے دی چوڑتے اعلان کر رہے ہیں، او قبر دے پجاریو، ہم مشرکو، او غیر اللہ دے سما دے عقیدے رکھن والے ہو، جنہاں دا عقیدے کہ بابے بھی سن دے ما فوق الاسباب، انہاں دے سما دے عقیدے رکھن والے ہو. آؤ بدا بیننا و بینکم العذاب، تھوڑے تے ساڈے سامنے دشمنی دا حد آ گیا. اور صرف دشمنی نہیں بل بغض بھی آ گیا. تسی میرے دشمن، میں تھوڑا دشمن، میرے دل میں تھوڑا بغض تھوڑے دل میں ہوبے تے بھامے نہ ہوبے. ایک کدو تک راسی؟ 4 مہینے نہیں، ختم بخاری تک نہیں، ربیع الاول دے تقریران دے پیسے وصول کرن تک نہیں. اللہ کرے تینوں سمجھا پہ. آلے توحید تو چندے تے فیصہ لیمن تک نہیں. کدو تک؟ حتی تؤمنوا باللہ وحدہ. اے دشمنی دا حد تے بننا انہیں جب تک ایمان نہیں لے آندے کہ سنن والا وحدہ، دیکھن والا وحدہ، داتا اکیلا، تؤمنوا باللہ وحدہ، مشکل کشا اکیلا، حاجت روا اکیلا. جب تک اے نہیں مندے اس وقت تک تھوڑی ساڑی کے راسی حتی تؤمنوا باللہ وحدہ. اے رشدہ، اے وہ پکا پن.
تے شروع کی دشمنی مالا یسمعو بلا یبصرو بلا یغنی عنک شیئا حل یسمعونکم اذ تدعون انکا انت السمیع انکا انت السمیع شروع اتو کیتا کہ بابا جی جنہ دیا قبرہ تے جا کے یا جنہ دیا مورتیاں بنا کے تماثیل بنا کے جنہ نو تو پکار رہی ہے نا اے سن دے بھی نہیں اے بے دے بھی نہیں لا یغنی عنک شیئا اے ذرا برابر مشکل حل کر سکتے بھی نہیں یہ مسئلہ شروع کیتا تنال ذکر کیتا انکا انت السمیع العلیم اے لوگو ہر دی پکار نو سنن والا اے صرف میرا رب ہے ہر ایک دے حال نو جائن والا اے صرف میرا رب ہے اس مسئلے دی وجہ تو دشمنی آگئی تسی بھی کر سو مشکل ہے اے رشدہ آتینا ابراہیم بزدلہ علیہ مانے نہ کیتے کرو رشدہ دا مانا پکا کر دیتا جما دیتا ہدایت تے تسلم عطا کیتا آئے اصحاب محمد مصطفیٰ فرمایا اولئک ہم الراشدون اوہی کلمہ ذکر کیتا راشدون تے او راشدون کن جائے یہ بھی کدے سنا نہیں حضرت عبداللہ ابن عمر مسلم شریف دی حدیث ہے ایک بندے آکا بھئی فلانا بندہ تو انہوں سلام پیا دیندہ ہے لیٹی علیو توجہ ہے ناراض نہیں تھے بیٹھے فلانا بندہ تو انہوں سلام دیندہ ہے آکے میرے سلام نہ آکھیں میرا جواب نہ دے میں کیوں سمیتو انہو بدعیون سمیتو انہو بدعیون میں سنے ہیں کہ او للوڑے او بدتی ہے سمیتو انہو قد احدثا میں سنے ہیں اس بندے بدت کی تھی تے جڑا بدت کرے محمد دا صحابی اس دے سلام دا جواب نہیں دیندہ اے اولائک ہم راشدون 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 دا معنی قرطبی کیتا الاستقامت علی الحق مع التسلب فیہ حق تے جم مننا تے پورے ایمان دے جذبے نال جم مننا پکا ہو کے تسلب نال جم مننا تسلب بچ بھی تکلو پہ جپا پا لبنا تے پکا ایمانداری دے اس جذبات دے نال جمنا اس نو آدن الراشدور پک گئے سکا با مر گیا ہے بھی نات خان چاچا خواجہ ابو طالب مذاق نہیں کر رہے 80 اشعار ابو طالب نے ایک قصیدے موجود ہے بڑا نات خان ناتا پڑھنے والا چاچا میلاد مناون والا چاچا شیب ابی طالب جان والا چاچا پیغمبر کریم دے نال جیلا کٹن والا چاچا گرفتاریاں دے من والا چاچا تے مکے دا خواجہ مکے دا پیر سارا دا سردار مکے بالا دا سرداراں دا بھی سردار ابو طالب مر گئی ہے یہ اور میری گل نہیں ابو طالب دے پتر دا نا ہے علی المرتضی جان دے ہو اے نعرے حیدری تا شوق نہ لین دے ہو ذرا مسئلہ حیدری بن یہ حیدری مسئلہ تے ضرب حیدری آ رہی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ آگے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول ہون ذرا لفظ سڑے آج کل تے لوگاں پڑھائے جڑا مار بنے نا وات اس مشرک بیچارن کچھ نہ آکھو
اور تھوڑے تو ماشاءاللہ مولوی جی دے آدن اے بدتی ہے اے مشرک ہے تے مرن تو بعد وقت اس دے جنازہ دے بچ آپ بجا کے شریک ہوں دن پھر کلپ جاری کر دین فلانا بزرگ بھی مر گیا فلانا بھی مر گیا اے بھی بڑا نیک ہے اے بھی بڑا نیک ہے انہاں بے حیاواں بھی سوچنا چاہیے اے مر گیا ہی خواجہ ابو طالب اس نے ذرا گرم تھا مر گیا حضرت علی آئے آگ دن یا رسول اللہ ان امک الزال ان امک الزال دوسری روایت الشیخ الزال اللہ دے محبوب تھوڑا کافر کھتری چاچا مر گئی ہے انج نہیں آکھا انا ابھی یہ بخاری پڑھ رہا صحیح ابن حبان مسند احمد انج نہیں آکھیا انا ابھی قدمات میرا ابا جی فوت ہو گئے نہیں انا عمک الزال قدماتا میرا گمراہ چاچا مر گئی ہے اے مانے اولائکا ہم الراشدون ان دے پکے ہو گئے ان دی توحید رچ بس گئی ہے کہ اپنے ابے دا بھی لحاظ نہیں مشرک مر گئی ہے آخر یا رسول اللہ تھوڑا گمراہ چاچا مر گئی ہے تے اگے اللہ دے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا ٹوہا گڑا کھٹو تے چاچے نو دب چھوڑو کوئی جنازہ نہیں اولائکہ ہمر بڑو درود پاک باپ ملن واسطے آیا تے باپ بھی عام نہیں پورے قریشیاں دا سردار ہے اے خطیبہ تو سن دے ہو تے اپنی بیٹی دے بستر تے بامن لگا 450 کلومیٹر سفر کر کے آیا تے بامن لگا تے بیٹی تلو بستر چھک لیا اپنے مولویوں تو پوچھئے جڑا دن اخلاق کی خلاف ہے یہ اخلاق نہیں لے جا بڑا سخت ہے طرز بڑی سخت ہے اینا تو بھی جڑے دل دے کالے نا اینا مولویوں تو بھی پوچھا کرو دل دے کالے توجہ ہے نا یہ اخلاق کے خلاف ہے لے جا بڑا سخت ہے تے اے جڑا کام کیتا ہے ام حبیبہ ایک ہے ہو سی پیو ملن آستے آیا تلو بستر چک لے اگے آگ دے بیٹا مسئلہ کے بے بستر کیوں چھکے آئی ابو سفیان پوچھتا اس وقت تک رضی اللہ نہیں پڑھا کلمہ محمد دا نہیں پڑھا صلی اللہ علیہ وسلم پوچھتا بیٹا بجا کے بستر کیوں کھچے آئی اکھے ابا جی سچی گلے انت المشرک انتل والمشرک نجاسن تو مشرک ہے تے مشرک پلیت ہوندے ابا ہے پر مسئلہ نہیں چھپدا ہے تو مشرک تے مشرک پلیت ہوندے میرے نبی دا بستر پاکے کوئی پلیت پاک پیغمبر دے پاک بسترے تے نہیں بائے سکدا اے مانے اولائکا بول ہم الراشدون اور سن حضرت عبداللہ ابن مسعود ہے انہوں ایک شاگرد دسا بھی او جڑی محلے علی مسجد ہے نا آج اتھے ایک میں نما کام بیکھے مسرت دارمی نما کام بیکھے کیا بیکھے اکی اتھے سوپی کٹھے پہ چند محلے آلے تو ایک کوئی صوفی صاحب درمیان چاہتے وہ آدھے اتنی دفعہ درود پڑھو پھر وہ درود پڑھ دے پھر آدھے اتنی دفعہ الحمدللہ پڑھو پھر اچھا اچھا الحمدللہ پڑھ دے پھر اتنی دفعہ آدھے اللہ اکبر پڑھو وہ پڑھ رہے نے سمجھی دے دفعہ ہونا وہ پڑھ رہے نے حضرت عبداللہ ابن مسعود فرمایا ہوں میں نو دسے ذرا ہوں او صوفی آمین تے میں نو دسے
یاد ہے نا اولائکا ہمر صحابہ دی شان پچاونا بڑی اوکھی ہے اولائکا ہمر راشدون آگے حضرت عبداللہ ابن مسعود شاگرد دسیا او جی صوفی تو پھر مسجد کٹھے نہیں آگے مسجد چاہے آکے اعلان کیتا ایوہ الناس اوے لوگو جان دے ہو مینو میں کونا سارا دیکھا حضرت عبداللہ ابن مسعود فرمایا میں او بندہ نے جس کول پیغمبر دا لوٹا طہارت والا اور پیغمبر دا انزا او زمین نو نرم کرن والی سلاق او بھی میرے کو لائی اور میں او بندہ نے باہر دا بندہ کوئی مدینے آ بیا اس نو اے نہیں پتہ لگتا کہ رسول دے گھر دا بندہ ہے یا باہر دا بندہ ہے وہ فرق نہیں کر سکتا اور فرمایا او لوگو اتیتم بے بدعت ظلمہ بہو اندھیری بدعت لے کے آیا ہو حالے تک رسول پاک دے کپڑے پہ ہوئن او بھی پرانے نہیں ہوئے آپ دے کھامن دے برتن لم تکسر او بھی نہیں ٹوٹے اور اتنے جلدی تسی گمراہ ہو گیا ہو تسا میں نے اے دسو تسا زیادہ پڑے ہوئے ہو یا محمد دے صحابہ زیادہ پڑے ہوئے ہیں توجہ ہے تسی زیادہ علم رکھ دیا ہو یا محمد دے صحابہ زیادہ پڑے ہوئے ہیں اسا نبی دے نار رہا اے حیات تے اے طریقہ اللہ دے رسول نے سکھایا تے ان ذکر دیا مجلسہ اور اے ترتیب اللہ دے رسول سانو نہیں دسی اس واسطے خبردار حضرت عبداللہ ابن مسعود نے ڈنڈا لے تے ایک ایک صوفی نو پایا نے مسجد تو کر دیتا مسجد اچ بامن نہیں دیتا اے مانے اولائکا ہمر راشدون بدریاں تو مسجد صاف کر دیتی حضرت عبداللہ ابن عباس سے حضرت عبداللہ ابن عمر ہے آخر عمر نابینا ہو گیا اکھا چلیاں گئیاں یہ جڑا آج کل لوگاں علاج کٹے حضرت عبداللہ ابن عمر نو پتہ کوئی نہیں انہاں آکھا کہ آزان سن کے تے اے کرو تے اے جیا نسخہ نے بھی بندہ اندھا کے دے نہیں ہوں حضرت عبداللہ ابن عمر آخر عمر نابینے ہو گیا فتنے تو انہوں سمجھ بھی آئیے کہ نہیں انہاں دے دل انہاں دے زمانے سے یہ نسخہ کوئی نہیں یہ نسخہ تے ہندوستان چشائے ہوئے انہاں آئے ایک مسجد نماز پڑھنا سے تے صوفیاں دا گروہ اتھے بھی کٹھا ہے اللہ ہدایت دے وے صوفیاں سارا اتھے بھی کٹھا ہے اتھے بھی وہی کرتوت شروع حضرت عبداللہ ابن عمر اپنے شاگرد رو آنکھ دینے کون ہیں آکے صوفی کوئی ذکر شکر کر دے پہن حضرت عبداللہ ابن عمر فرمایا او خروج بنا من حاض المسجد اس مسجد جو میں نو لے بن اے بدتیاں دی مسجد تے بدتیاں دی مسجد دے وچ میں اپنی نماز بھی نہیں پڑھدا ہے نا اولائکا ہمر ہون نہ بول سے تو اولائکا ہمر راشدون ایمان نلدس تو کی کر دے جنازے پڑھ دے مشرکہ تے بیتیاں دے کہ نہیں سچی گل کر جنازے پڑھ دے کہ نہیں انہاں دیا تعزیتہ تے دعامہ کر دے کہ نہیں تے انہاں دے پیچھے نمازاں چھک دے کہ نہیں چھکی کھڑا ہے نا توجہ ہے یاد رکھ اگر جائز سمجھ کے پڑھ دیں تے اپنے ایمان دی خیر منا جڑا جائز سمجھ کے پڑھے وہ مسلمان ہی نہیں تے جے میں دکھا بیا سے پڑھ دیں تو پھر منافق ہیں اور تو آپ چا فیصلہ کر کے نہیں پڑھ دے اگاں تے پڑھ سے ہاتھ کھڑا کر کے آگ سرا ہاتھ نہ کھڑا کر سے کسے بدتی دے پیچھے نماز کسے بدتی دے پیچھے کھڑ کے جنازہ نہیں تے جیڑا مولوی تے پیر اے فرق نہ دسی اس پیچھے بھی نہ پڑے بس کروں چاہ ہاں تو میرا خیال ہے کوئی سب سونگی ہے تقریرہ سننیاں سوکھیاں تے عمل کرنا اوکھے لیکن عزم کر لے اور کعبہ دے رب دی قسم
ایمان تے مرنا چاہتے نا تو پھر کھڑا ہو کے موحد بننا، صرف زبان تے کلمہ نہیں، پھر اندر اس کلمے نو لیا تے کلمہ آدھا ہی گل ہے۔ اچھا بتر تو پڑھ دے ہو سو آج بھی پڑھے نے، اچھا اسے تسی ایک گل پڑھ دے ہو، پڑھا چاہ تسی پڑھی بیٹھے ہو، میں مانا کردہ نخلعو ونترکو میں یفجرو کا، نخلعو ونترکو اس دا مانا بھی پڑھ، اے بتر آخری رات دی نماز ہے تے بندہ اللہ نال وعدہ کر دے، اللہ اللہم انا نستعینو کا، اللہ میرا کی دئی تیرے سوا ساڈو سور پکار دے لائے کوئی نہیں، انا نستعینو کا۔ تے جیڑا بندہ اس مسئلے بچ رلا مارے، نخلعو و نترکو، جی میں پرانیا پولا تے جتی پیرے چکر دیوی دیئے، اس نخلعو فخلا نخلعو اسا انج کر کے اس نو اروڑی تے مارسا تے نترکو ایہے جے بیمان نال بائی کاٹ کرسا، نخلعو با نترکو میں یاپ جورو کا اوئیے جڑا اللہم انا نستعینو کا لے مسئلے دا منکرے، جڑا غیرہ نو پکارے استدفاع دا عقیدہ رکھ کے یا سماع دا عقیدہ رکھ کے یا سفارشہ دا عقیدہ رکھ کے کسے نبین پکارے بلینو پکارے، اللہم انا نستعینو کا دا منکرے، تے جڑا منکرے اللہ نال وعدہ کر دیں وضو کر کے مسجد جا گھر کھڑ کے اور آدھے اللہ آج دے بعد کسے بدتی تے مشرک نال میرا کوئی تعلق نہیں، تے بعد جلے انہوں نے پیچھے مان کے جنازے پڑھ دیں، تے بعد انہوں نے پیچھے نمازیں پڑھ دیں، تے بعد انہوں نے آدھے حضرت مولانا مفتی صاحب تے فرشتہ دے لاکھ لعنت یا راتی جڑا وعدہ کیتا ہے وہ کتے گئی ہے، نخلعو با نترکو، یہ تے اللہ نال کھڑ کے وعدہ کیتے ہی وہ وعدہ تے تیرے منہ تے لگ گیا۔ ایمان نال دسو کوئی گل ہے کہ نہیں؟ کوئی نہیں، اونچا بول، غیرت کرو، کرسو کہ نہیں کرسو، جو ہو گیا ہے اللہ ما قد سلفا، آج دے بعد کسے بدتی دا جنازہ، کسے مشرک دا جنازہ، کسے بدتی تے مشرک دے پیچھے نمازاں نہیں پڑھنیاں، تاں تو ہندے اولائک ہم الراشدون، اے رشدہ راشدون۔ نمبر 5 4 نکات آگے، 5ویں ضمانت اللہ رب العزت نے اصحاب پیغمبر دا انجام ذکر کیتا ہے۔ اچھا رشدہ یہ تو بڑا لمبا مضمون ہے بھائی، بڑا لمبا مضمون ہے، انبیاء دی شان ذکر کیتی، صادق الوعد، صادق الوعد انبیاء دی شان آئی، اتھے صحابہ دی شان آئی، اولائک ہم الصادقون، اے سارے سچے انبیاء دی شان میں کلمات آئے، بذکر فی الکتاب ابراہیم انہو کانا صدیقا نبیا، اتھے ذکر کیتا اولائک ہم الصدیقون، یہ سارے صدیق ہیں۔ اور نمبر 5 قرآن مقدس انبیاء دے حالات واقعات بیان کیتے، حضرت نوح دا واقعہ بیان کیتا، اوصاف تھوڑے دسے تے واقعات زیادہ دسے، اور قرآن مقدس صحابہ دے واقعات تھوڑے دسے تے اوصاف زیادہ بیان کیتے۔ پورا قرآن پڑھ لو، انبیاء دے واقعات زیادہ، صحابہ دے اوصاف زیادہ۔ عرض میں ایک کرنا چاہتا ہوں، او واپس آبج کہ صحابہ تاریخی شخصیات، صحابہ کیڑی شخصیات ہیں؟ قرآنی شخصیات۔ دوسری فکری گمراہی او اے بے اے سمجھا جاندے کہ صحابہ بھی تو امتی ہیں نا،
تے اسی بھی تے صحابہ بھی. ہن بولو تو میں چلا تھک گیا ہو تو بس کر دینے. اچھا امتی تے اعتراض کرو تا کیڑی گل ہم رجال نانو رجال. اور جتنی فکری گمراہین آج جتنے فرقے گمراہ ہوئے ایک دوسری بنیاد ہے اصحاب رسول تے تبرہ کرسن اعتراض کرسن اس دا نام رکھسن کہ تحقیق کر رہے ہیں. تحقیق جج بن کے بیٹھے. پہلے چاہی تو پوچھ بھائی صحابہ دا کیس تیری عدالت بھیجا کہ جس دی عدالت کی ہے اس فیصلہ پہلے ہی سنا دیتا ہے. تو اگر سمجھ گئی ہے تو گل پوری ہو گئی تے تو کون ہے تیری ہے تینوں جج کس بنائے صحابہ دا. تو اپنا تعارف تو پیش کرنا بھی تو کون ہے. موتے والی سائڈ تو ہے جنہاں دا حال تک نسب نہیں پتا تسی صحابہ دے جج ہو. کس تھوڑی عدالت ہے صحابہ دا تے کئی آج کل وکیل ہے صحابہ. بھائی صحابہ تے کیس ہی کو نہیں تو وکیل کہہ بڑھائے. یہ باقاعدہ مولوی لکھیں دن کہ اشتہار تے میرا لکھنا ہے وکیل صحابہ. اور وکیل تو تاں ہوئے انہاں تے کوئی کیس ہوئے. صحابہ تے کیس کرن دی جرات بھی کسے وچ نہیں. توجہ ہے کیونکہ جج کون ہے تے قانون علی کتاب انہو لقول فاصل. جدے اللہ ساریاں صفائیاں دے دیتیا اور اصحاب پیغمبر تے کیس کرن والے ہی کافر ہیں. دلیل دے سائے میں نہیں، بے شک میں خطیب نہیں، دلیل دے سا. تینوں وکیل کس بنایا بھائی؟ وکیل صحابہ کیس ہی نہیں. توجہ میرے والے پاس سے. عام امتی نہیں، اے دوسری فکری گمراہی. او ہن پیغمبر دے صحابہ او کین عام امتی او کین بول میں آگے چلا او کین. اگر یہ چار چیزاں آئی تسی سمجھ گئے تھے انشاءاللہ عقیدہ صاف ہے. دوئی بیان کر رہے ہیں. دیکھو مسلم شریف دی حدیث سے نبی کریم علیہ السلام عمر دے آخری دنوں وچ ایویں قبرستان دی زیارت کر کے تے پیچھے آ رہے. قبرستان دی زیارت کرنا ثواب ہے. کئی لوگ تھوانا دے ایک قبران دی زیارت نہیں کرن دیں دے. اصل زیارت کرن دینے ہاں پوجا نہیں کرن دیں دے. توجہ ہے نا. قبرستان دی زیارت کرنا مقصد دو ہو میں ایک تا قبران اللہ سے دعا کرو جڑے مر گئے بھیرا انہاں سے اتھے ذرا دل زیادہ نرم ہوندے تے اتھے ذرا دل نال دعا کر تے دوسرا اپنی موت رجات کر. یہ دو کم مشروع ہی نہیں. سنن دا عقیدہ نہ رکھے نہیں تو خطری ہو. ویسے آج کل کئی لوگ آتے ہیں سن دے پین بے دے پین. یہ سن دے پین تو دبا کیوں آنے؟ پھر تو انسانیت ہی کوئی نہیں. یہ موت تو بعد بھی سن دیں تو بھائی اسے مٹی بھی رکھ کے کیوں آئیں؟ یہ کوئی معمولی مسئلہ نہیں. 100 آیت قرآن دی دس رہی ہے کہ مرن دے بعد قیامت تک روح جسم وچ نہیں اور مرن دے بعد کوئی نبی ولی عادتاً سن نہیں سکتا. یہ مسئلہ کوئی فروعی مسئلہ نہیں، اصول دا مسئلہ. خیر آؤ شاید اگے آئی بنی. حالے حوالے تو بیان کرنی ہے شان صحابہ. فرمایا کہ بدت انا قد رأینا اخواننا. اللہ دے رسول فرمایا کاش میں اپنے بھائیوں نو بیکھ لینا. کیا فرمایا؟ میں اپنے مسلم شریف دی حدیث. صحابہ حیران ہو گئے، نال صحابہ بھی حیران ہو گئے کہ اللہ دے رسول کنہاں نو ویکھن واسطے تمنا کر رہے ہیں، سکھ رہے ہیں. یہ کون ہیں اخواننا؟ انہاں دے دل وچ گل آئی
کہ بچے تا اسا ذبح کرائی کھڑے ہاں، وطن تے اسا بے وطن ہو گئے ہاں، پیغمبر کریم دے اشارہ تے سب کچھ اسی قربان کر کے آیا، اوزو فی سبیلی، کسے دیا اکھاں میں سلاخاں پھر گئیاں، کسے دے بچے نیزے دیا انیاں تے چڑھ گئے، کنہ دے تلواراں تے جگر سامنے کٹ گئے، کنہ دے وجود تے 70 ٹکڑے ہو گئے، کنہ دے وجود تے 72 نیزے تے تلواراں دے زخم چھپ گئے۔ یہ سارے کم تے سا کیتا تے اک دن آبا لسنا اخوانکا یا رسول اللہ، اللہ دے رسول کیا سا تھوڑے بھرا نہیں؟ آبا لسنا اخوانکا یا رسول اللہ، وہ کون تھوڑے بھرائن جنہ دے بارے آکھ رہا ہو کاش میں ویدہ اسا تھوڑے بھائی نہیں، کیا وجہ انہاں واسطے سکھ رہے ہو؟ اللہ دے رسول فرمایا تسی او نہیں، توجہ ہے، تسی او، تسی کون ہو؟ انتم اصحابی، انتم اصحابی، جیڑا تھوڑا عہد ہے اس دیا تر ریس ہی کوئی نہیں کر سکتا، جیڑے بعد چاسن او اصحابی نہ ہو سن، او اخوانی ہو سن، پتہ نہیں تینوں فرق بھی آئے کہ نہیں؟ تے تھوڑی ڈگری سب تو اچھی ڈگری، سب تو اعلیٰ ڈگری، انتم اصحابی، تسی میرے صحابہ ہو، تے صحابیت مقام عام امتی والا مقام نہیں آ، اے جتنا تو گمراہ ہوئے ہیں جی امتی دی غیبت کرو تے کے گلے، فلانے دی غیبت کرو تے کے گلے، نہ میرا بھائی صحابہ عام امتی نہیں، اے او امتی نہیں جنہوں اللہ دے رسول لقب دیتا انتم اصحابی، انتم تو جنہ دی میں گل پیا کرنا جو بعد چاسن او کون ان الذین لم یاتوا بعدو، او ہی نہیں کہ انہاں آمنے تے میں دنیا تے نہیں آمنا، انہاں آمنے تے میں دنیا تے میرے اتے موت آوے سی، او تا آسن اس واسطے میں انہاں نو بیک نہیں سکنا۔ پتہ نہیں تینوں سمجھ بھی آئی ہے کہ نہیں؟ میرے اتے کیا آوے سی، جلدی بول سو تے جلدی چھٹی ہو سی، میرے اتے کیا آوے سی موت، تے موت دے بعد میرے روزے تے بھی آسر میں نہیں بیک سکنا، موت دے بعد میری قبر تے بھی آمن میں نہیں بیک سکنا۔ ابن حجر ٹیبی عمدۃ القاری عبدالحق محدث دہلوی سارے بزرگ اس حدیث دی شرح بچ لکھ رہے ہیں کہ محمد مصطفیٰ سکھ دے تہن پر ایک خواہش تمنا پوری نہیں ہومن لگی، اس واسطے کہ موت دے بعد آمن والا نو اللہ دے رسول بھی ویک سکدے، اچھا بول ویک سکدے نہیں ہیں۔ اے مسلم شریف دی حدیث ہے، ڈال ترمذی بھی سن لے، حضرت علی نو آپ نے کم بھیجا، حاجت واسطے بھیجا، تے پیچھے بہ کے دعا کی تھی اللہم لا تمتنی حتی ترینی علی، اللہ اس وقت تک میں نو موت نہ دے میں جب تک میں علی نو بیک نہ لماں، جب تک میں علی نو بیک نہ لما، کہ دسنا چاندل کہ اگر میں محمد مصطفیٰ تے بھی موت آ گئی تے علی میری منجی دے نال بھی ہوئے، میری قبر تے بھی آبے، موت دے بعد میں محمد مصطفیٰ حضرت علی نو بھی بیک سگنا، بیک سگنا۔ اے ترمذی دی حدیث ہے اور مسند احمد وچ آپ بیان کر رہے ہیں اللہم متنی بسمعی و بصری ما آیتنی، اللہ میرے کناں نو بھی ٹھیک رکھیں تے اکھاں نو بھی ٹھیک رکھیں جب تک میں زندہ ہاں، تے موت دے بعد اے ماں داما ہے، موت دے بعد میں محمد مصطفیٰ بھی انہاں کناں نال سن نہیں سکنا، انہاں اکھاں نال ویکھ نہیں سکنا۔
صحابہ نو کیا آکھا لا اراکم بعد عامی ہذا، ابو بکر و عمر نو آکھا لا اراکم بعد عامی ہذا، اس سال دے بعد تسا میں توانو نہیں بیک سکنا، تسی مینو نہیں بیک سکنا، حالانکہ اللہ دے رسول آپ دس گئے فاتی ابا بکر، میرے بعد میرے ممبر تے ابو بکر صدیق امنے تابی للکار کے آگ دیتا قبر نہ لے کہ میں توانو نہیں بیک سکنا، تسا مینو نہیں بیک سکنا۔ صحابہ تو موت دے بعد صحابہ تا اللہ دے رسول نہ بیک سکن تے تھوڑے لیٹی آلن اے بے ایمانہ دے کہ اسی بہنے آتے پہچان دے بھی اندھور بے ایمانہ آدھا کہ نہیں آدھا؟ اچھا چل یارا ایک کڑوا مضمون ہے، اس رو فی الحال رمن دے جواب بھی دیں دے کہ صحابی پھر بھی نہیں بنتا۔ کمال تو یہ ہے نا، پتہ ہے ایمان دی رتی کوئی نہیں، یہ رسول جواب دے بے تو بات ایمان ہوئے تو بندہ صحابی بن کے آبے، سن دے بھی ان جواب دیں دے بھی ان تے اے بے ایمان صحابی نہیں بنتا۔ پتہ نہیں تو انہوں سمجھ آئیے کہ نہیں، تے اپنی بے ایمانی تے مور تا آپ لائی سانو لامن دی کی ضرورت ہے۔ دس دے کیونکہ من لکی النبی بالایمان، پیغمبر نو ویکھڑا شرط نہیں۔ عبداللہ ابن ام مکتوم نابین ہے تا بھی صحابی ہے، یہ پیغمبر دا جواب آبے، پیغمبر ساڑی گل سنے، اسے دا نائے لقا، یہ مومن ہو بے اس دی گل نبی سنے جواب بھی دے بے، ایمان ہو بے تا صحابی بن دے، ابو جہل ہو بے تے اور میں کچھ نہیں یادا انہاں کو پوچھ کے نو بھی بزرگو تسی کون ہو جیڑے آدھے اتھے لیٹی آلہ نہیں اللہ دے نبی بیکھ رہے ہیں تے حاضر ناظر ہیں، انہاں کو پوچھو آلے صحابی نہیں بنے تو پھر اسی سمجھ گیا جیڑی نسل چھو۔ لیکن آج آخری کوئی گل نہیں، آج بالکل سیدھا سیدھا کام نہیں، او واپس آ جا عام امتی نہیں۔ اس واسطے حدیث سے جتھے بھی آیا نا دفاع صحابہ اللہ دے رسول سے یانو ذکر کی تھے، فرمایا اللہ اللہ فی اصحابی اذکرکم فی اصحابی اذا ذکر اصحابی لا تسبو اصحابی، اے اصحابی دا عہدہ دیتا محمد مصطفیٰ اور کائنات نو دس دیتا، اوے کائنات والو میرے صحابہ نو عام امت تے قیاس نہ کریو، اے عام امتی نہیں۔ اس واسطے تاریخ دیا گندگیاں وچ مست ہومن والا صحابہ کوئی عام امتی نہیں ہیں، اے او امتی نہیں، او جماعت جڑی نبوت دی اینی شاہدی نہیں، قرآن مقدس دے اینی شاہدن۔ گل ایک سمجھ آ گئی، قرآن پاک دی کہا تھا گئے ہو، ایک بڑی بات چلی ہے قرآن چونکہ سارے اہل ذوق نظر آ رہے ہو۔ اللہ تعالیٰ تحویل قبلہ دا ذکر کیتا ہے، دوسرے سپارے دے بڑھے اس قبلے دا تذکرہ کر دیا ہویا تے نال ایک جملہ فرمایا کذالک جعلناکم امتاً وسطا، توجہ ہے وسا، اتنے مفسرین حیران ہو گئے، یہ پچھو تک قبلے نہیں تبدیلی دی گل آئی بھی بیت المقدس تو بیت اللہ بھی بن دے، تو یہ درمیان اس کے گل کی تھی کذالک جعلناکم امتاً وسطا تے اگے بیکون لتکونو شہداء بیکون الرسول علیکم شہیدہ، پیغمبر تھوڑی تربیت کرے تسا لوگاں دی تربیت کرو۔ ایک یہ گل کی تھی ساڑھے استاد بلند علیہ اللہ دی رحمت ہوئے مولا محمد سعید صاحب رحمت اللہ علیہ اتنے گل کر دیا، فرمائے دیان اللہ دسیا نے اوے کائنات والو عبادت دا قبلہ بیت اللہ، توجہ ہے عبادت دا قبلہ بیت اللہ تے اطاعت محمدی دا قبلہ صحابہ۔
پتہ نہیں تینوں سمجھ بھی آئیے کہ نہیں. اگر پوری آیت ویکھے نا گھر بہ کے تے گل ڈاڈی سمجھ آندی ہے. عبادت دا قبلہ سجدے دا قبلہ کعبۃ اللہ اور اطاعت محمدی دا قبلہ محمد دے صحابہ. محمد تک پہنچن واسطے اطاعت محمدی نو پہچانن واسطے صحابہ لے پاسے تو رخ صحابہ در کرنا ہے. تو رخ کس در کرنا؟ آمنو کما آمن الناس ان آمنو بمثل ما آمنتم بہی فقد اہتدوا. فرمایا ہوئے کائنات والو صحابہ نو درمیان چو کڑ کے محمد تک نہیں پہنچ سکتے. محمد دی اطاعت دا قبلہ محمد دی تابعداری دا قبلہ محمد دی سنت دا قبلہ محمد دی غلامی دا قبلہ محمد دی اتباع دا قبلہ پیغمبر دے صحابہ ہی نہیں. کہ مطلب صحابہ او ہستی آئین جلے نبوت دے بھی رابی قرآن دے بھی رابی عبادت دے بھی رابی حدیث دے بھی رابی سنت دے بھی رابی تے سنت تے بدعت دا بھی معیار ایمان تے کفر دی بھی کسوٹی تے معیار تے میزان کتاب و سنت دے فہم دا بھی کسوٹی تے معیار. اس واسطے یاد رکھ لے میرا انکار کریں تو کافر نہیں بندا. حضرت مولانا استاد العلماء ولی کامل امیر محمد ربانی دا انکار کریں کافر نہ بن سے. لیکن صدیق دا انکار کیتا. اچھا بول صدیق دا انکار کیتا. کہ بن سے کہ بن سے کہ بن سے کیوں؟ آکھ صحابہ نبوت دے اینی شاہد. تسی لیٹی آلان دے کیس بہون دے تسی میں دسو کہ کیس دے گواہ مانتے اگر جرا ثابت ہو بنے دعویٰ خارج ہو بندے کہ نہیں او عدالت بنانا لے ہو. یہ تھوڑے گواہ مانتے جرا ثابت ہو بنے تے دعویٰ خارج. تے نبی دے نبوت دے دعوے دے گواہ کون ہیں؟ تم تے میں تو کوئی نہیں بیکھا. قرآن دی قرآنیت دے گواہ کون ہیں؟ پیغمبر دی سنت دے گواہ کون ہیں؟ پیغمبر دے معجزات دے گواہ کون ہیں؟ پیغمبر دے بیان دے گواہ کون ہیں؟ پیغمبر دی عبادت دے گواہ کون ہیں؟ پیغمبر دی عصمت دے گواہ کون ہیں؟ پیغمبر دی شان دے گواہ کون ہیں؟ پیغمبر دی احکام دے گواہ کون ہیں؟ جے صحابہ تے جرا ہو بے تو اسلام دے پلے کک بھی نہیں رہندا. اس واسطے اے پوائنٹ ذہن وچ رکھ لے کہ جڑے لوگ بھی گمراہ ہوئے تاریخ دیاں گندگیاں وچ تے دوسرے نمبر تے صحابہ نو عام امتی سمجھانے. اس واسطے آج بھی نیٹ تے یہ گمراہ موجود ہیں اور جی فلانے صحابی دے خلاف کیتا. میں کہ تو کون ہونا؟ فرق ہے کہ نہیں جی. حضرت علی معاویہ دی لڑائی ہو گئی کئی پڑھے لکھے چبل سکولی سے دے وچ کھڑے. علی معاویہ دی لڑائی ہو گئی. میں کہ پھر تینوں جج کس بنایا؟ تو تے چوہے نو حریڑ مل گئی. 2 حریڑ دے دانے مل گئے. اس اتے لکھا پنسار سٹور. تو انو کس جج بنایا؟ تو 4 کتاباں پڑھیاں اردو دیا. ایک پروفیسر میں نکھ دا. حضرت علی معاویہ دی لڑائی نہیں ہو گئی. میں کہ پروفیسر صاحب پھر تینوں کی تکلیف ہے کہ کون حق تے آئی؟ میں کہ دوئیں حق تے ہیں تو باطل تے. دوئیں کیا اچھا بول دوئیں کیا نا دوئیں کیا نا پھر بول دوئیں کیا نا. علی بھی حق تے معاویہ بھی. علی نو بکواس کرنے والا بھی گمراہ تے معاویہ نو بکواس کرنے والا بھی گمراہ. دوئے حق تے مندے ہو ایتے ہوں تھوڑا ذہن اکسی یار 2 بندے لڑیں تو دوئے حق تے کھین دل آدھے کہ نہیں آدھا بھائی 2 لڑ پوندن تو دوئے حق تے کھین بھائی اکل اکھیندہ ہے کہ نہیں اکھیندہ. چلو اس لئے میں اتو دس دینا
صحابہ محفوظ ہیں، پیغمبر معصوم ہیں. محفوظ دی حفاظت واسطے میں معصوم دا واقعہ ذکر کر رہا ہیں. دو نبی لڑ پین، قرآن آکھدا حضرت موسیٰ حضرت ہارون دی داڑھی وچ ہاتھ رکھا. تسی بھی خیال کرو اتنی داڑھی ہائی جو حضرت موسیٰ دا ہاتھ پائے گیا. جیڑی تو اتنی رکھی بیٹھا نا اتنے تو اچھا بھی نہیں پہنچا. تے داڑھی سارے نبیاں دی سنت ہے. معلوم ہے اتنی داڑھی تہائی نہ کہ حضرت موسیٰ دا ہاتھ پائے گیا. تے تو جڑی خشی رکھ کے پھر دے داڑھی منامنا گناہ ہے. آکھو کہ بے وہ جڑے نہیں رکھی بیٹھے اللہ انہوں نے بھی توفیق دے دے. داڑھی منامنا گناہ ہے تے ایک خشی رکھ کے اس نو داڑھی آکھنا یہ بدعت ہے. اچھا آج یہ مسئلہ بھی نہ کرتے اگے چلو. اللہ تو انہوں بدعت چھوڑن دی توفیق عطا فرماوے. اس طرح رگڑامن دا اتنا گناہ نہیں جتنی اتنی رکھ کے اس نو داڑھی تے سنت دا نہ دے بنا گناہ ہے. یہ تغییر فی الدین ہے. اتنی داڑھی تہائی نہ جو ہاتھ چ آ گئی. اس واسطے سارے فقہا متفق ہیں کہ مٹھی بھر داڑھی رکھنا یہ سنت ہے. ایک مٹھی داڑھی رکھنا ہے. پیغمبر کریم دی جڑی داڑھی مبارک آئی اے جڑی ہڈی ہے سارے ہاتھ لاؤ اس ہڈی تے. اے نہیں غیر مقلدہ غلط سمجھے حالے حدیثہ نہیں اللہ عقل دے بے. اے نہ کوئی تلے والی ہڈی سمجھیے. اے ہڈی نہیں اے ہڈی اے سینہ تے اے ہڈی تک آپ دی داڑھی مبارک ہے. یہ تلے نہیں ہڈی نالے حدیثہ نہیں دس چھوڑو بیچارے ہم سردیاں چبوں اوکھے ہونے انہاں دس دو اے ہڈی ہے. اور بالانو سوارنا ہے. حضرت قاضی شمس الدین صاحب رحمت اللہ علیہ انہاں کینچی رکھی ہوئی ہے. جڑا کوئی لمبی داڑھی والا بننے وہ تو تلو رکھ دے ہم اگر مٹھ بھر رکھ جڑی داڑھی سونی لگی. لوگاں نو ہسا نہیں سنت تے اے اتنے داڑھی رکھ کے تے موٹر سائیکل تے دیدو میں دی پئی ہے تے اے تلا گنگ دی گلیاں پھردا کھڑے. داڑھی تے مذاق کرامن دے مترادف ہے یا نہیں؟ تے جڑے لوگ داڑھی تے مذاق کرسن وہ بے ایمان بنسن تے اس دا سبب ایو چبل بنسی. اے جڑا چبل جا رہے اس واسطے اس دا بھی خیال رکھو. اچھا چلو آ جا. حضرت موسیٰ داڑھی چو پکڑا سر دے والا چو پکڑا اور حضرت ہارون آدھنے جابنا او میری اماں دے پترا. اے اماں دا نا کیوں چاہیا جو رحم آوے. او میرا ماں جایا میری ماں دے پترا. حالانکہ پیو بھی ایک آئی تے ماں بھی ایک آئی تے اماں دا حوالہ تان دیتا ہے جو دل چ رحم آوے. لا تاخذ بلیہتی میری داڑھی بھی چھوڑ دے نہ پکڑ تے سر دے وال بھی. او بچے دے پجاری خوش ہو ویس نہیں سانو لڑدا بے کے تے بچے دے پجاری. خدا دی قسم صرف ایو لحاظ آندا ہے. ورنہ تواڈے تاجر خطیباں دا او حال کردا جو پوری دنیا ویکھیا. جڑے 15-20 ہزار مکا کے سیزن بناندے بے ایمان اور مسئلہ توحید و سنت دا چھپا کے ادو لطیفے سنا کے تے ڈسکو تے پورے نظم تے اتے استری تلے استری تے پورے ڈسکو ڈیزائن بکھا کے تے لوگاں دا وقت بھی ضائع کر دیں ذہن بھی خراب کر دیں. انہاں دے پورے چھپر چاما لیکن گل ایا بن دی ہے جو قبراں دے پجاری خوش نہ ہوں. تو سمجھے کہ نہیں سمجھا؟ حضرت موسیٰ علیہ السلام آکھدن او میرا بھرابا ہے تیری تے میری گلے اندر بہ کے حل ہو ویسی. اے بچے دے پجاری خوش ہو ویسنی کہ دوئیں موائد لڑ دے پین. پہلے ساڑھے نال لڑ دے آنتے ان آپس سے لڑ پین. اس بات سے تسی بھی لحاظ کیتا کرو آپس سے نہ لڑے کرو.
سن دے پہ ہو نا مباہد نو لڑائی ڈھک دی آپس سے نہ لڑے کرو یہ آپس سے لڑ سو نا مشن خراب ہو ویسی سن رہے ہو میری گل مشن نو بچامنا ہے تا آپس دیا لڑائیاں چھوڑ دیو اللہ واسطے چھوڑ دیو اس واسطے حضرت موسیٰ علیہ السلام آکھ دین حضرت ہارون آکھ دین اے دشمنانو خوش نہ کر شماتت آدھا اللہ دے رسول بھی یہ دعا کر دین اللہم انی اعوذ بکا من شماتت الآدھا اللہ میں نو اس حالت تو بچا میں جس حالت تے مشرک خوش ہو ونجن اس حالت کو لو میں نو بچا لمیں کہ مشرک تانے مارن تاڑیاں مارن تے خوش ہو ونجن ایو جی شماتت تو میں نو بچا میں تو بھی دعا کیتی کر کہ اللہ ایسی حالت تو بچا لے جو تیرے دشمن تاڑیاں مارن تے خوش ہو من حضرت موسیٰ دے سامنے ایک گل حضرت ہارون کیتی ہون ذرا دسو محققہ اتھے حق تے کونے تے باطل تے کونے آنکھ نہ ان کے نو باطل تھے دوئیں کیا نا اس واسطے مسئلہ سمجھ گن ایک مقابلہ حق دا باطل نال ہوندئی تے ایک مقابلہ حق دا حق نال ہوندئی حق دا مقابلہ کس نال حق نال اولا بالحق نال ہوندے دوئیں حق تے لیکن ایک نو دو اجر مل دیں دوئے نے ایک اجر مل دا اجر دا فرق ہوندا اسے واسطے اللہ دے رسول خود فیصلہ کر دیتا فرمایا میری امت دیا دو عظیم جماعت لڑسن اور ایک جماعت چو ایک ہور ٹولا نکل سی خباریں دیر اشارہ آئی جیڑی جماعت اس ٹولے نال جہاد کر سی او سی ہم اولا بالحق اولا بالحق اس دا مقابل پہلا مقابل او علال حق کے تے او جماعت اولا بالحق کے اس حدیث فیصلہ کر دیتا کہ حضرت معاویہ بھی حق تے حضرت علی بھی حق تے درجہ حضرت علی دا زیادہ ثواب حضرت علی نو زیادہ پر حضرت معاویہ علال حق اور حضرت علی اولا بالحق دوئیں کے ہیں نا علال حق اس واسطے میرا بھائی صحابہ تے جرا کی تھی اسلام تے جرا اسیا یہ انجنا ہی تے ایک آخری گل سن لے قرآن مقدس سے دین دے راوی دو قسم دے نہیں ایک اور آبی جڑا اللہ کو لو محمد مصطفیٰ تک پہنچا من والا دوسرا او طبقہ جڑا محمد مصطفیٰ تو امت تک پہنچا من والا توجہ ہے جڑا اتلے رابی نہیں انہاں تے بھی دشمن اعتراض کیتا پوچھا اچھا بات ہے بھائی گن کے کون آندہ ہے کہ جی جبریل جبریل تو ساڑا پرانا دشمن ہے یہ تو ساڑے پیو دادے دا دشمن ہے آج بھی ناک دن کے نہیں اور تو پڑھا کس کو لیں وہ تو بڑا سخت ہے ساڑے اکابر نو کافر آدھے ہون ہوئے نا بغیرت شاگرد وقت دے آج یا استاد تا سخت ہیں لیکن میں گھیو دا گھڑا بے ایمان بڑا نرم میں بے غیرت تے ہو بے غیرت اللہ تے اتھے یاد ہے تو بھی کافر ہیں تے جڑا تیرا او ہے نا او بھی کافر ہے پتہ نہیں تیرے سمجھ آئی ہے کہ نہیں ڈرے نہیں اگو قرآن پڑھ سا انہاں کا جبریل آندہ کہ جی آ کہ جبریل تا بڑا سخت ہے ساڑھے ساریاں چھپریاں اسے بنیان او پچھلے عذاباں میں اس دا ہاتھ تھائی اساں کہیں اعتراض کیتا یہودیاں اعتراض کیتا اللہ جواب دیتا گل صرف اتنی آئی کہ جبریل نو اسی نہیں من دے اگر میکائیل لے آندہ تے من گندے گزارا کر لیندے اللہ نے جواب دیتا من کانا ادوّل لے پڑھو شابش ادوّل لے جبریلا و میکالا آگے ذرا پڑھو فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ آگے پڑھو آگے
آگے آگے آگے فَإِنَّ اللَّهَ عَدُوٌّ پڑھ ذرا ان اللہ عدو علماء موجود ہیں. پہلے جبریل دا ذکر ہو گیا، میکائیل دا ذکر ہو گیا، فرشتہ دا ذکر ہو گیا. عربی دا قاعدہ ہے بے جدو پہلے ایک چیز دا ذکر ہو جاوے دوبارہ ذکر کرنا ہو بے اتے ضمیر آندی ہے، اتے آمنا چاہی دائی ان اللہ عدو لہم. اے ہم دا مقامی اللہ ہم نہیں ذکر کیتا تے اسم ظاہر ذکر کیتا. سارے مفسرین علم معانی دا جس نقطہ بیان کیتا انہوں تے گل کھولی اتے اسم ظاہر آیا ہی فتوہ لامن واسطے. اتے اسم ظاہر آیا ہی بول فتوہ لامن واسطے. فتوے تو ڈردا تو نہیں پیا اے فتوہ نہ مننا تے اپنی خیر منا میں. ان اللہ عدو للکافرین. ان اللہ پکی گل ہے اللہ عدو للکافرین. اللہ کافر دا فتوہ لایا. اللہ پکا دشمن ہے اس کافر دا جڑا قرآن تے رابعہ تے اعتراض کر رہے ہیں. اتلے رابعہ تے اعتراض کیتا اللہ ٹھوک کے فتوہ لایا یا اللہ اے تو اتلے رابعہ تے تلویں رابعہ دا منکر کے بنسی جڑے تلے کھڑے. فرمایا ہاں محمد الرسول اللہ والذین معہ. اے بات ذرا پڑھو کہ بے کافروں کے ساتھ بڑی نرمی کرتے ہیں. نہیں پڑے نرم ڈند کر دے. یہ لوگ سمجھے اخلاق ڈند کڈن دا نا ہے تے لاہوریاں دے زیادہ ڈند کڈن دا نا اخلاق نہیں. مشرک دے ڈند کڈ گنن دا نا اخلاق ہے. پتہ نہیں تینوں سمجھ بھی آئی کہ نہیں. فضربر رکاب موٹیاں گردنا تروڑن دا نا بھی اخلاق ہے. تو اخلاق دا ماں نہیں اور کیتا. فرمایا انہوں شانہ دیتیاں ماہو بڑی عظمتہ تے شانہ دے دیتیاں. اللہ کیوں؟ اے ابو بکر عمر عثمان سارا نو لے آیا قرآن اس رکوج آخر تے ذکر کیتا. شانہ اس واسطے دیتیاں تا جو محمدی دا دل ٹھر بنے لے یوجب الذرہ تاکہ محمد دے امتی دا دل ٹھر بنے شانہ سن کے بھلے یغیظ بہم الکفار اور تاکہ کافران دا ہاں ساڑا کافران دا جگر سڑ بنے. کافر سڑ دے رامن تے محمدی ٹھر دے رامن. معلوم ہوندے جڑا صحابہ دا نا سن کے ٹھر بنے او محمد دا سچا امتی تے جڑا کسے صحابہ دا نا سن کے سڑ بنے کیا بندے لے یغیظ بہم الکفار. اللہ دو رتبے معین کیتے. اتلے رابعہ دا انکار کرے تاں بھی کافر جے تلویں رابعہ دا انکار کرے تاں بھی کافر. کیونکہ پورے اسلام تے جرا کر رہی ہے قرآن تے جرا کر رہی ہے. اے مسلمان نہیں. اے تیسرا پوائنٹ تے چوتھی گل بس کراں بڑھے تو تھک گئے. چوتھی گل مختصر سن لو. صحابہ دا مسئلہ فروعی مسئلہ نہیں. صحابہ دا مسئلہ یہ فروعی مسئلہ نہیں. آج کل مفتی بنے پہ ہیں بڑے بڑے تے مشین لگی ہے مدارس سے 8 سال دے جاہل نو 1 سال اس مشین رکھ دے. ہوندا بالکل جاہل ان پڑھ الف نو کلی جاننے والا تے سال تو بعد اتے بورڈ لا دیں مفتی شہر مفتی صاحب
وہ بھی سمجھتے بھائی میں مفتی ہاں، حالانکہ سارے فارمی مفتی ہیں. یہ حق سچی گل کر رہے ہیں. اگر کسی مفتی نو فخر ہوئے تو میرے سامنے صرف صفحہ عبارت دا پڑھے، میں اس نو سوچ لا کے پتہ کراں بھی کس درجے دا مفتی. تھوڑے سامنے سارے مفتیان. اے جی یہ مسئلہ کین جائی، یہ اکھے مفتی صاحب ہی نے فرمائے. اور کیڑا مفتی؟ اور جڑا مشین چو نکل کے آئے مفتی. اور مفتی واسطے شرط ملکہ اجتہاد دا ہونا ساری کتاباں میں لکھے ہے. اگر اجتہاد دا ملکہ نہیں اس دا فتویٰ دیونا ہی حرام ہے. یہ نہیں کہ سال دا کورس کر کے تے مفتی اعظم بڑھ کے آگئی ہے. سب تو بڑا دین نو برباد انہاں مفتیاں کیتے سال والے کورس والا. 2 سال لائے تے سال لایا پتہ ککھ دا نہیں. اور تحدیث بھی نعمت دے طور تے آکھدا. کراچی دے بڑے بڑے مفتی، پشاور دے مفتی جڑے ویلے فتویٰ اگے پیچھے تو ساڑھے ہوتے فتوے لیندے تے جڑے ویلے مسئلہ پھس جاوے تو پوچھ دے ساڑھے کو لوں یہ مسئلہ کین جے. تے بہت سارا دی میرے کو ریکارڈنگ بھی موجود ہے کسی شک ہو بیتے. اے ہون سنیں تو بعد فون نہ کریں تو انہاں دی مرضی. اس واسطے یاد رکھ مفتیاں دا دماغ خراب ہے جی فروئی مسئلہ ہے. ایدے کو پہلے پوچھ فروئی مسئلہ آدھے کس نو ہے. جی میں توانو آدھن صحابہ کا مسئلہ جو ہے نا یہ صحابہ یہ سماع موتا کا مسئلہ نا صحابہ کا اختلافی مسئلہ ہے. دور بے ایمانہ اس دا مطلب تو ہے کچھ صحابہ قرآن نو مندے ہیں کچھ نہ مندے. کیا خیال ہے تھوڑا؟ قرآن دی 100 آیت بیان کرے تے صحابی اختلاف کر سکتے ہیں؟ اس بیچارے نے اتنے نہیں پتا بھئی او ہائی ایک جزی دی گل کلیب بدر علی ایک جزی دی گل ہے اس فٹ کر دیتا عادتاً سماع موتا تھے. تو پھر طالب علمہ نے کہا تھا جی فروئی مسئلہ ہے. میں آکھے تیرا نسب ہی فروئی ہے اس سے کیڑی قطعیت موجود ہے. اور جیڑا مسئلہ نس قطعی نال ثابت ہوئے وہ فروئی نہیں ہوندہ. فروئی مسئلہ وہ ہوندہ ہے جس تے نس قطعی موجود نہ ہوئے. توجہ ہے نا؟ جتے قرآن تی ایک نس قطعی موجود ہے وہ مسئلہ فروئی نہیں، وہ مسئلہ اصولی ہے. وہ مسئلہ کیا بے؟ اور تمام فقہاء متفقن کہ قرآن دے او حکم حدیث شریعت دا او حکم جڑا قطعی طریق نال ثابت ہے کس سے ایک حکم دا انکار کرے تو بھی کافر بن بیسی. کوئی معمولی مسئلہ نہیں. پورا دین فروئی بڑا چھوڑے. اے بھی فروئی ہے او بھی فروئی ہے. صحابہ دی عظمت فروئی نہیں، صحابہ دی سکاہت قطعی ہے. کہ بے صحابہ دی سکاہت قطعی اور ضابطہ ہے بے. اے آج کل جڑا نیٹ تے کام ہو رہا ہے نا میں اس کا جواب دے رہا ہوں. صرف لیٹی آلن نہیں پوری دنیا آلن جواب دے رہی ہے کہ قانون قرآن دے بے ان الظن لا یغنی من الحق شیئا. اس آیت دے 2 معنی. ایک معنی ہے بے قطعی دلیل دے مقابل ظنی چیز کم نہیں آندی. ظن والی چیز قطعیت دے مقابل نہیں آ سکتی. عظمت صحابہ قطعی، صحابہ دا جنتی ہومنا قطعی، صحابہ دا مومن ہومنا قطعی، صحابہ تے اللہ دی رضا دے فیصلے قطعی. اے اصول دا مسئلہ ہی. اس واسطے اگر جرات ہے صحابہ تے جرا پیش کر تے کوئی قطعی دلیل لا. قطعی دے مقابلے کیڑی دلیل آسی؟ قطعی دلیل. بخاری بھی قطعی نہیں، بخاری دی ہر روایت قطعی نہیں، مسلم دی ہر روایت قطعی نہیں، حدیث دی ہر روایت قطعی نہیں. اگر بخاری مسلم ابو داؤد ترمذی ابن ماجہ وچ ایہو جی روایت آ جاوے جڑا کسے صحابی تے جرا کرے، کسے صحابی دی شکایت دے خلاف ہوے اور روایت تے مردود ہوتی، صحابہ دی عظمت انہاں راویاں دی عظمت تو بہت زیادہ بلند ہے. تو تاریخاں لے کے پھر دے فلانی ابن اسیر چ لکھے ہے تے خلدون چ لکھے ہے تے فلانے چ لکھے ہے. میں کہ صحابہ دی عظمت دا مسئلہ ہی اتنے تو بخاری نہیں چل دی.
اللہ کرے تینوں سمجھ آئے. اتنے تو بخاری دی روایت بھی نہیں چلتی, مسلم دی روایت بھی نہیں چلتی, کیونکہ قطعی دے مقابلے زن نہیں چلتا, خبر واحد نہیں چلتی. اور میں نہیں آکھدا ابن حجر عسقلانی یہی گل کیے, ابن اثیر یہی گل کیے, سب محدثین یہی گل کیے, تے کوئی ناراض نہ ہو, میں مفتی شفیع بھی یہی گل کیے کہ ایک اصولی مسئلہ فروعی مسئلہ نہیں. اس واسطے جے صحابہ تے جرا کرنی آتا دلیل کے لامنی پوسی. اچھا بول کتی. ایک بندہ ایسی مودودی وہ میرے کو لا گیا, یہ بیچارے سکول پڑھے ہوئے ہوں, مدرسے تو خود مودودی صاحب بھی نہیں پڑھے, سکول ہی پڑھے. وہ میں نے آکھدا کہ میں قرآن چو ثابت کردہ, کہ بڑی گل ہے, عہد کے مقام پہ صحابہ نے غلطی نہیں کی, قرآن میں موجود ہے. پروفیسر صاحب اچھا عہد کے مقام پہ جیا, میں آ کے پھر اللہ تذکرہ کیتا, آ کے کیتا, میں آ کے بے ایمان نہ بنے, پوری گل دسے کیوں نہیں کیتا. جی اللہ دسیا نا انہیں تو غلطی ہو گئی. میں کہ اینج نہیں دسیا, اللہ کچھ اور بھی دسیا. حالانکہ گل ٹھیک ہے, سب تو بڑی غلطی صحابہ دی اوہی ہے عہدہ دی. اصل صحابہ نے محفوظ آکے, معصوم نہیں آکے. سب تو بڑی غلطی کی آئی, پریشان ہو گئے وہ سارے تو بڑی غلطی کی آئی کہ پیغمبر دے دند شہید ہو گئے, درا چھوڑا. جتی ہوئی جنگ فتح ظاہری شکست سے بدل گئی, حقیقتاً تو صحابہ شکست آ ہی نہیں سکتی, ظاہری شکست سے بدل گئی. 70 صحابہ شہید ہو گئے, زخمی ہو گئے. اس غلطی تو کوئی بڑی غلطی ممکن ہی نہیں جتے نبی دے دند شہید ہو جائے. توجہ ہے. لیکن اللہ کی نے ذکر کی تھا, میں آکے مولویہ دینہ پڑھ پوری پڑھ. اللہ فرمایا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ عَفَا اللَّهُ عَنْهُمْ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ. اتنی بڑی غلطی بھی ہو گئی, اللہ نے فرمایا میں نے اپنی عزت کی قسم معاف کر دیتا. اتنی بڑی غلطی بھی ہوں نہ بول سے, اتنی بڑی غلطی بھی معاف کر دیتی. معافی دا اعلان پہلے کیتا, معافی دا اعلان کیتا. میں کہ یہودی نہ بن, ادھی پڑھ کے تے ادھی نہ چھوڑ. غلطی ذکر کیتی, نال دسیا اوے کائنات والو, اگر صحابی کو لوں اتنی بڑی غلطی بھی ہو جاوے تے میرا فیصلہ لہم مغفرۃ ورزق کریم. وآخر دعوانا الحمدللہ.